پاکستان تحریک انصاف وچکارلیاں چوناں چ 20 چوں 15 سیٹاں تے کامیاب۔ نون لیگ دی ہار نوں دلوں قبولیا اے۔ پرائم منسٹر آف پاکستان عمران خان ہوراں دی اپنے حامیاں نوں جت تے مبارکباد۔ مریم نواز ہوراں نے وی کھلے دل ہار نوں قبولیا تے خامیاں نوں دور کرن دا وعدہ کیتا ہے۔ ملک بھر چ کرونا دے وار جاری۔ ایہہ پنجابی ریڈیو USA ہے۔ پاکستان توں خبراں نال میں ہاں پروین مسعود۔ ودھیری جانکاری لئی پنجابی ریڈیو USA دے پیج نوں لائک کرو، سبسکرائب کرو تے بیل دے بٹن نوں پریس کرنا نہ بھلنا۔ پاکستان چ ایس ویلے سیاسی ہلچل زوراں تے وے۔ اپنے سنن والیاں نوں دسدے جائیے کہ 17 جولائی لہندے پنجاب چ عام چوناں دا دن سی، جیہدے نتیجے کچھ انج نیں کہ پاکستان تحریک انصاف 20 سیٹاں چوں 15 سیٹاں تے کامیاب ہو کے پہلے نمبر تے آ گئی اے۔ پاکستان مسلم لیگ نون چار سیٹاں لے کے دوجے نمبر تے، تے اک سیٹ آزاد امیدوار نوں لبھی ہے۔ سنن والیاں نوں دسدے جائیے کہ ایہہ اوہ 20 سیٹاں نیں جنہاں دے ممبراں نے عمران خان نوں چھڈ کے نون لیگ دا ساتھ دتا سی، فیر عدالتی فیصلے تے اوہناں نوں نااہل قرار دے دتا گیا۔ انج اوہ سیٹاں ویہلیاں ہو گئیاں۔ ایہناں 20 سیٹاں چوں عمران خان ہوراں دے حامیاں نے 15 سیٹاں نوں اک واری فیر جت کے ایہہ ثابت کرن دی کوشش کیتی ہے کہ اجے وی عوام دا ساتھ اوہناں نوں لبھ سکدا ہے۔ اپنی جت تے ایس ویلے PTI چ اک خوشی دی لہر نظر آندی پئی اے۔ بھنگڑے پائے گئے نیں تے مٹھائیاں وی ونڈیاں گئیاں نیں۔ پاکستان چ وچکارلیاں چوناں توں مگروں پرائم منسٹر آف پاکستان شہباز شریف ہوراں دا بیان وی سامنے آ گیا ہے۔ اوہناں نے اپنی ہار نوں قبولدیاں ہویاں پارٹی واسطے کم کردے حمزہ شہباز اتے مریم نواز ہوراں نوں شاباشی دتی اے تے آکھیا ہے کہ تسیں ودھیا کم کردے پئے او۔ اوہناں آکھیا کہ حمزہ شہباز دی چھتر چھاویں چوناں والا کم بڑا پرامن رہیا اے۔ سنن والیاں نوں دسدے جائیے کہ پنجاب چ پہلے سامنے آن والی پارٹی پوزیشن دے مطابق پاکستان تحریک انصاف دے 163 ممبر سن، پر ہن چوناں چ 15 سیٹاں جتن توں مگروں ایہناں دی گنتی 178 ہو گئی اے، جیہڑی کہ پاکستان تحریک انصاف واسطے ودھیا گل ہے تے ہن پنجاب چ PTI نے اک واری فیر اپنی تھاں بنا لئی اے۔ ایس موقعے تے شیخ رشید ہوراں دا آکھنا ہے کہ زرداری نے نون لیگ نال چنگی کیتی اے، ہن فضل الرحمان ایہناں دے کل کرا دیوے۔ ایہدے نال نال اوہناں نے اک واری فیر عام چوناں دی وی منگ کیتی ہے۔ پاکستان تحریک انصاف دے پردھان عمران خان ہوراں نے وچکارلیاں چوناں وچ جت توں مگروں اپنے حامیاں اتے ووٹراں دا شکریہ ادا کیتا ہے۔ اس کم واسطے اوہناں نے سب توں پہلوں سوشل میڈیا دا آسرا لیا اے تے اپنے اک سنیہے راہیں اوہناں دا آکھنا سی کہ سب توں پہلوں PTI دے ورکرز اتے ووٹراں دا شکریہ ادا کرنا ہاں، کیونکہ اوہناں نے صرف مسلم لیگ نون نہیں بلکہ ساری ریاستی مشینری، خاص طور تے پنجاب پولیس ولوں ہراساں کیتے جان نوں وی ہرایا ہے۔ ایہدے نال نال اوہناں اپنے حامیاں، جنہاں چ پاکستان مسلم لیگ ق، مجلس وحدت المسلمین اتے سنی اتحاد کونسل دا وی شکریہ ادا کیتا ہے۔ اوہناں نے آکھیا ہے کہ کامیابی دا راہ ایمانداری نال کم کرنا ہے تے اوہدے واسطے لوکاں دا یقین اتے بھروسہ وڈی شے ہوندی ہے۔ ایہدے نال نال اوہناں نے اپنے اکاؤنٹ تے اپنی اک تصویر وی لائی ہے، جیہدے چ اوہ سینے تے ہتھ رکھ کے شکریہ ادا کردے پئے نیں۔ اپنے سنن والیاں نوں دسدے جائیے کہ وچکارلیاں چوناں توں مگروں پاکستان مسلم لیگ نون دی پردھان مریم نواز ہوراں نے اپنے اک ٹویٹر سنیہے راہیں آکھیا ہے کہ مسلم لیگ نون نوں کھلے دل نال نتیجیاں نوں قبول کرنا چاہیدا ہے تے کھلے دل نال اپنی ہار نوں قبول کرنا چاہیدا ہے۔ سیاست چ ہار جت ہوندی رہندی اے، دل وڈا کرنا چاہیدا ہے۔ جتھے جتھے کمزوریاں نیں اوہناں نوں ویکھنا چاہیدا ہے تے اوہناں نوں دور کرن دی کوشش وی کرنی چاہیدی اے۔ ایہدے نال نال سرکار دے وڈے اتحادیاں، جنہاں چ پاکستان پیپلز پارٹی دے پردھان آصف علی زرداری، مولانا فضل الرحمان اتے نواز شریف ہوراں نے آپس چ ٹیلی فون تے رابطہ کیتا ہے۔ اوہناں نے چوناں دے نتیجے چ رل مل کے صلاح مشورے دے نال چلن دا آکھیا ہے تے اگے کم رل مل کے صلاح مشورے دے نال کرن دا ہی آکھیا ہے۔ ملک بھر چ کرونا دے وار جاری نیں اتے پچھلے 24 گھنٹیاں چ پنج لوک جان توں وی گئے نیں۔ پاکستان چ صحت دے محکمے موجب 24 گھنٹیاں چ 20,361 کرونا ٹیسٹ کیتے گئے نیں، جنہاں دے وچوں 492 لوک کرونا دا شکار ہوئے نیں۔ پچھلے 24 گھنٹیاں چ کرونا دی شرح 2.24 ریکارڈ کیتی گئی اے۔ صحت دے محکمے موجب ایس ویلے وی 170 لوکاں دی حالت خطرے چ ہے۔ ذمہ داراں دا آکھنا ہے کہ لوکاں نوں عرضی کرنے ہاں کہ اوہ ماسک ضرور پان۔ ایہدے نال نال سنن والیاں نوں ایہہ وی دسدے جائیے کہ پاکستان مسلم لیگ نون دی پردھان مریم نواز ہوریں وی کرونا دا شکار ہو گئیاں نیں۔ پاکستان توں ہن تک لئی اینا ہی۔ ودھیری جانکاری لئی پنجابی ریڈیو USA دے پیج نوں لائک کرو، سبسکرائب کرو تے بیل دے بٹن نوں پریس کرنا نہ بھلنا۔ مینوں پروین مسعود نوں اجازت دیو۔